اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ تمام حاضرین بضمن خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام تو بعد اعوذ باللہ من الشیطان پڑھ کے چلو رب حرمین نے گل کریے، عالمین باوجہ تخلیق جس دی او سرور کونین نے گل کریے۔ مشکل حل کنندہ جو سارے آندے علی شاہ سکلین نے گل کریے، بے دم بگڑی ہوئی اپنی بنان کارن آؤ آؤ حسین نے گل کریے۔ شیر جناب حضرت امیر افضل اعظم سرکار نے لکھیا کہ خانہ نفس ہمارا تھی نکل باہر، خانہ نفس ہمارا تھی نکل باہر، آپ لو تے آپ قلم ہو جا، اپنے آپ وچ آؤ آپاسی لوڑ دم وچ دم ہم دم ہو جا، خوشی دائمی جے کر تلاش تیری، نہ کر غم وچ غم مد غم ہو جا، آسم موت نہیں موت نہ موت تھی ڈر، ندیاں وانگ سمندر وچ زم ہو جا، تے در در جان دی اس نو لوڑ کیے جس دی ذات مدینے تک پہنچ گئی ہے، ظاہری جسم نہیں گیا تے کی ہویا میری چاہت مدینے تک پہنچ گئی ہے، جیڑی منگی مراد ہوئی پوری، ہر ایک بات مدینے تک پہنچ گئی ہے، لطف و کرم دی بے دم ہوا چل رہی گویا نات مدینے تک پہنچ گئی ہے، تے بغض علی تھی مولا محفوظ رکھیاں، بغض علی تھی مولا محفوظ رکھیاں، بے علی سنگ پردے پہ آلہ میرا، جیڑا علم دے شہر دا ہے بوا او دے ہاتھ دے دے کنجی تالا میرا، عشق علی جے اتھے عطا ہو جائے اتھے آپ کر لیسی سنبھالا میرا، نظر اللہ نیاز حسین ہوئے کھٹ پانی دا بے دم نوالا میرا۔ فی امان اللہ جی۔